آپ دی ایک گل سنان لگا اور سند انشاءاللہ صحیح اس جڑی ہن روایت سنان لگا نا اس وچ غور فرمانا کہ ابو ایوب انصاری پاک رسول دی زندگی شریف جڑی ہے نا اس دے اتے چلن دے تے فقیری درویشی وچ رہن دے کڈے پابند حضرت سیدنا عبداللہ بن عمر حضرت عمر پاک دے بیٹے کمال سنت نبی دے اتے چلن والے آپ دے پتر سالم شادی ہوئی حضرت ابو ایوب انصاری نو بھی دعوت دیتی آپ تشریف لے گئے گھر دے اندر توجہ جنادی کپڑا سبز رنگ دا جنادی اس لیے مشہور کپڑا جی کوئی کراچی دا کوئی کیڑا جنادی کپڑا سی ساوے رنگ دا وہ کندا چھپان واسطے دیواراں دے اوتے لٹکان دے سن حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ دی نظر شریف پہ گئی عبداللہ بن عمر پاک دے گھر دے اندر کنداں دے اوتے کپڑا چڑھیا کھڑا سی حضرت ابو ایوب انصاری فرمان دے نے کی عبداللہ بن عمر کی ہن گل ذرا سمجھنا عبداللہ بن عمر عرض کرتے ہیں شرما کے بس سرکار بیبیاں سوانیاں ڈاڈیاں ہو گئی توجہ ہے عمرو بولو بس بیبیاں ڈاڈیاں ہو گئی انہیں چڑھا دیتا ہے ابو ایوب انصاری فرماندے نے وہ جس بندے دے بارے میں ڈردا سا کہ رنا بیبیاں سوانیاں انہاں تے غالب ہو جان گیاں وہ تو میں ہور سمجھدا سا عبداللہ بن عمر وہ تیرے تے بھی سوانیاں غالب ہو گئی یہ کی ہویا ہے لا ادخل لکم بیتا ولا آکل لکم طعاما عبداللہ بن عمر نو فرماندے نے جے تیرے ورگے نو تے بھی سوانیاں غالب ہو گئی ہیں تے اپنی منا لئیے پھر سن لے اج تو بعد تیرے گھر وچ بھی نہیں آویں گا تیرا کھانا بھی کدی نہیں کھاواں گا اللہ توجہ ہے ہر گل نو ذہن دل دماغ لکھ دے جائے یہ میں کوئی عام کتاباں پڑھ کے بیان نہیں کر رہا میں تمہیں پہلوں دس رہا جو مینوں پہلا سند تے غور کر کے جو صحیح لبا ہے مواد وہ تمہیں پیش کر رہا گل سمجھنا وہ گل آ گئی او دے وچوں ایک ہدایت دی گل کڈ کے جناب نے گزارش کرنا اے جڑی توجہ جڑا او دیواراں دے اوتے چادراں کپڑے لٹکا کے انہاں نو چھپانا کچے لوگ مکان ہوندے سن یہ وہ بیبیاں غالب ہو کے ہن ایک حرام کم نہیں گل سمجھ حرام کم نہیں لیکن شریعت اینو پسند بھی نہیں کرتی ہن عبداللہ بن عمر تاں کر کے فرماندے پین کہ یار بیبیاں نے کام کیتا سچی گل ہے ساڈے تو ود کے تے انہاں ٹنگ دتے نے تے یہ مطلب یہ نکلیا
ہوئے ہوئے اتنے پاک دور دیاں پاک بیبیاں سن ایڈے پاک بندے تو ود کے انہاں کام کر لیا ہے. یہ مطلب یہ نکلیا کہ خدا پاک انہاں بیبیاں تو پناہ دے. ہون کی ہو رہا ہے ویخ لا یورپ والوں انہاں سورا نے رنا نو ہی چا پھسایا ہے. وہ ہوں کی کہتے ہیں ایک عورت پورے گھر کا نظام سیدھا کر سکتی ہے. سیدھا نہیں کر سکتی. انہیں کنجرا نو پوچھ بھی تسی سیدھے ہے جی. وہ کنجرو تساں بندے ڈنگے جے تے اے تے پہلو ہی ڈنگیاں نے تے ڈنگیاں آ جان ڈنگیاں دے ہاتھ. وہ بولتے صحیح مرے مڑ خدا ہی خیر کرے.